ماشاءاللہ، ہمارے بھائی بلبل چمنستان رسالت مآب محترم راجہ محمد شہباز کیانی صاحب، انتہائی حسین حاضری بارگاہ سرور سروراں میں اور مولا حسین کی بارگاہ میں آخر میں عارفانہ کلام سے ہمیں نواز رہے تھے۔ دوران نعت مصطفیٰ میرے نعرہ حیدری۔ بجلی آ گئی، وقفہ ختم۔ میں اگلے نعت خوان دے حوالے مائیک کر رہیا ہاں۔ بڑی محبت تے پیار تے ذوق دے نال احباب نے سماعت کرنے۔ شہر لودھراں توں ساڈے مہمان ثنا خوان محمد رومان قادری صاحب تشریف لیائے نے اور ماشاءاللہ ساڈے شہر چنیوٹ دی حسین آوازاں سید علی شان بخاری صاحب، سید ذیشان بخاری شاہ صاحب، آپ وی تشریف لیائے نے۔ بخاری برادران، میں دل دی اتھاہ گہرائیاں نال شاہ جی نوں وی خوش آمدید آکھاں گا اور حضرت علامہ مولانا قاری محمد امان اللہ سواگی صاحب، آپ وی تشریف فرما ہوئے نے، آپ نوں وی خوش آمدید آکھاں گا۔ میں انشاءاللہ اک نعت شریف پڑھاواں گا، اتوں خطاب ہوئے گا، پھر اتوں نعت ہوئے گی۔ اللہ تہانوں سلامت رکھے۔ آؤ پھر لودھراں دے سفر کرنے آں اور لودھراں توں ساڈے مہمان ثنا خوان محمد رومان قادری تشریف لیائے نے آقائے نعمت دی بارگاہ دے وچ اپنی حاضری۔ ہن بابا قطبی شاہ ملتانی جانے تے حافظ جانے، میرا تورس ایتھے ہی ہو جانا ہے لگدا پیا۔ ذرا محبت تے پیار نال، ذوق نال تسی سماعت کرو۔ چلو، حافظ صاحب واسطے مڑ کے انے سال قربانیاں دیندے رہے، اج مڑ سہی۔ تے تسی وی کدے سبحان اللہ دی قربانی دے لیا کرو تے اپنے آپ ہی بول لیا کرو۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ اک اعلان سماعت فرما لو۔ انشاءاللہ العزیز پرسوں 8 اکتوبر بعد از نماز عشاء چک نمبر 13 ساڑ مراد والا دے وچ عظیم الشان محفل ذکر نواسۂ رسول ہو رہی ہے، جس دے وچ صدارت آل نبی اولاد علی فخر السادات پیر طریقت رہبر شریعت شہزادہ غوث الوریٰ پیر سید محمد رضا شاہ صاحب ہمدانی قادری دامت برکاتہم العالیہ آپ فرمان گے اور حضور علیہ الصلوٰۃ والسلام دے بہت سارے ثنا خوان انشاءاللہ تشریف لیا رہے نے۔ انشاءاللہ العزیز 15 تاریخ نوں بروز اتوار بعد از نماز عشاء کہ دین، حاجی صاحب دس چھڈو تسی۔ ایتھے کوئی نہیں لکھی ہوئی ظہر۔ بڑی محبت نال اس محفل پاک وچ وی شرکت کرنی ہے۔ موضع کوٹ خیر شاہ دے وچ عظیم الشان محفل پاک ہو رہی ہے، جس دے وچ خصوصی خطاب آل نبی اولاد علی جناب پیر سید رضا علی شاہ صاحب دامت برکاتہم العالیہ چشتی صابری آپ فرمان گے۔ اس محفل پاک وچ وی احباب نے شرکت کرنی ہے۔ میں فوراً ہی مائیک لودھراں لے جا رہیا ہاں، جتھوں مہمان ساڈے تشریف لیائے نے، محمد رومان قادری، آپ بارگاہ ناز دے وچ اپنی سوہنی آواز دے وچ حاضری پیش کرن گے۔ ذرا سجا ہتھ چا کے اچی آواز نال حضور دے نوکر نعرہ لان گے، نعرۂ تکبیر۔ تہاڈی عظمت نوں سلام ہے۔ نعرۂ تکبیر۔ دوویں ہتھ چا کے نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ میں صدقے جاواں، جیہڑے چار بندے پوڑیاں تے بیٹھے نے، اوتھے ہتھ چا کے، اودوں ویکھنا نہیں، ہتھ چاؤنے نے ذرا۔ دوویں ہتھ چا کے تسی وی نعرہ لاؤ، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، جناب حافظ محمد صابر حسین قادری صاحب نے اور اہل انتظامیہ جنہوں نے اس خوبصورت سی محفل کو سجایا، دعا ہے کہ رب تعالیٰ ان کی محفل کو سجانا، میرا پڑھنا، آپ سب کا آنا، مل بیٹھنا، سننا، پڑھنا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ درود پاک، کوئی زبان، کوئی لب خاموش نہ رہے۔ قرآن میں آتا ہے کہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، کہ بے شک اللہ اور اس کے سب فرشتے نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم پر درود پڑھتے ہیں۔ اے ایمان والو، تم بھی ان پر درود پڑھا کرو۔ تو الحمدللہ سارے ایمان والے بیٹھے ہو، تے تے کوئی زبان، کوئی لب خاموش نہ رہوے، سارے نے گج وج تے بلند آواز نال درود پاک پیش کرنا ہے۔ پڑھیے صلی اللہ علیک یا۔ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ درود پاک جنوں جنوں آندا، اک واری گج وج تے کہہ دے، صلی اللہ علیک یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ ذکر علی دا ذکر ایسا اے، وچ قلب سرور آ ویندے۔ سبحان اللہ۔ میری گل تے توجہ کرنی ہے۔ اگر سمجھ آئے تے سجا ہتھ بلند کرنا ہے تے بلند آواز نال کہنا ہے سبحان اللہ۔ توجہ کرنی ہے، اگر سمجھ آئے تے سجا ہتھ بلند کر کے گج وج تے کہنا ہے سبحان اللہ۔ توجہ، ذکر علی، ذکر علی دا ذکر ایسا اے، وچ قلب سرور آ ویندے۔ ہر مشکل، ہر مشکل سوہنے حیدر دا چیتا یار ضرور آ ویندے۔ سبحان اللہ۔ تے لگے نعرہ، توجہ، ہاں لگے نعرہ علی دا، علی دا، علی دا، ہر دل نوں جذبہ بھرپور آ ویندے۔ ہاں جیندے دل وچ علی دا پیار ہووے، اوہدے منہ تے نور آ وے۔ سبحان اللہ، نعرۂ حیدری۔ پنج نعرے، پنج تنی سوا لکھ، نعرۂ حیدری۔ جیندے دل وچ علی دا پیار ہووے، جیندے دل وچ علی دا پیار ہووے، اوہدے منہ تے نور آ ویندے۔ گل تے جنوں شک ہے نہ بولے، جنوں شک نہیں ہے سجا ہتھ چک کے کہوے سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں، بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، سارے مل کے کہہ دو صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ صلوا علیہ وآلہ۔ جس چمن چوں آپ دی مہک آوے، اس چمن دا جوڑ وی کوئی نہیں۔ سبحان اللہ۔ جس سخن چوں، جس سخن چوں آپ دا ذکر ہووے، اس سخن دا جوڑ وی کوئی نہیں۔ سبحان اللہ۔ توجہ۔ ہووے لگن، ہووے لگن جے یارو پنجتن دی، اس لگن دا جوڑ وی کوئی نہیں۔ ہاں جیویں، جیویں کوئی نہیں پاک حسین جیہا، اوویں حسن دا جوڑ وی کوئی۔ سبحان اللہ۔ ادھے بولے ذرا، سارے کہو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں، تے بابا بلھے شاہ، بابا بلھے شاہ دی اک عارفانہ گل پیش کر رہے ہاں، توجہ کرنی ہے، سمجھ آئی تے کہنا سبحان اللہ۔ بلھے نوں لوکی متی دیندے، بلھے نوں لوکی متی دیندے کہ بلھیا آ بہہ جا وچ مسیتی۔ آ بلھے نوں لوکی متی دیندے کہ بلھیا بہہ جا وچ مسیتی۔ آ بلھے نوں لوکی متی دیندے کہ بلھیا آ بہہ جا وچ مسیتی۔ او وچ مسیتاں، وچ مسیتاں، وچ مسیتاں کی کجھ ہوندا اے، جے دلوں نماز نہ نیتی۔ سبحان اللہ، کیا کہنا۔ وچ مسیتاں کی کجھ ہوندے، جے دلوں نماز نہ نیتی۔ سارے پڑھو صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ حمد باری تعالیٰ پیش کراں گا۔ کوئی زبان، کوئی لب خاموش نہ رہے، محبت نال مل کے پڑھنا ہے۔ کوئی زبان، الحمدللہ ساریاں نوں اللہ دا ناں آندا ہے، تے فیر خاموش نہیں رہنا، گج وج تے بلند آواز نال کہنا ہے۔ ہاں، دل دی تسبیح اُتے بندیا اللہ اللہ کردا رہو۔ سبحان اللہ۔ اللہ اللہ کردا رہو۔ دل دی تسبیح، دل دی تسبیح، دل دی تسبیح اُتے بندیا اللہ اللہ کردا رہو، اللہ اللہ کردا رہو۔ دل دی تسبیح، دل دی تسبیح اُتے بندیا اللہ اللہ کردا رہو، اللہ اللہ کردا رہو۔ او سچے رب دے ویکھ کمال، سچے رب دے ویکھ کمال، سچے رب دے ویکھ کمال۔ رہندا اے ہر ویلے تیرے نال، رہندا اے ہر ویلے تیرے نال۔ سر توں دکھ دیندا اے ٹال، کر کے منہ اپنا قبلہ نوں، کر کے منہ اپنا قبلہ نوں، کردا رہو اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ ہو، کردا رہو اللہ اللہ ہو، کردا رہو اللہ اللہ اللہ۔ اٹھدیاں بہندیاں، اٹھدیاں بہندیاں، اٹھدیاں بہندیاں، چلدیاں پھردیاں اللہ اللہ کردا رہو، اللہ اللہ کردا رہو۔ اٹھدیاں بہندیاں، چلدیاں پھردیاں اللہ اللہ کردا رہو، اللہ اللہ کردا رہو۔ شعر پیش کر رہے ہیں، توجہ کرنی ہے، اگر سمجھ آئے تے بلند آواز کہنا سبحان اللہ۔ ہاں، رکھے جنہوں راز خدا، او راز کسے توں کھلدا نہیں۔ رکھے جنہوں راز خدا، او راز کسے توں کھلدا نہیں۔ جنہوں مولا، جنہوں مولا، جنہوں مولا عزت دیوے، جنہوں مولا عزت دیوے، جنہوں مولا عزت دیوے، فیر کوئی رولے رلدا نہیں۔ جنہوں مولا عزت دیوے، فیر کوئی رولے رلدا نہیں۔ صدقے جاواں، ہاں، صدقے جاواں میں رومان رشید، رب دی کرم نوازی توں۔ صدقے جاواں میں رومان رشید، رب دی کرم نوازی توں۔ کہ بندہ اوہنوں بھل جاندا اے، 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 پر او بندے نوں بھلدا نہیں۔ سچے رب دے ویکھ کمال، رہندا اے ہر ویلے تیرے نال۔ سر توں دکھ دیندا اے ٹال، کر کے منہ اپنا قبلہ نوں، کر کے منہ اپنا قبلہ نوں، کردا رہو اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ ہو، کردا رہو اللہ اللہ ہو، کردا رہو اللہ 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 ہو۔ دل دی تسبیح، دل دی تسبیح، دل دی تسبیح اُتے بندیا اللہ اللہ کردا رہو۔ میں کہواں گا، دل دی تسبیح اُتے بندیا، تسی بلند آواز نال کہنا ہے، اللہ اللہ کردا رہو۔ کی کہنا ہے؟ اللہ اللہ کردا رہو۔ آواز نہیں ہے، کی کہنا ہے؟ جنے بندے بیٹھے ہو، آواز نہیں ہے۔ میں کہواں گا، دل دی تسبیح اُتے بندیا، سجا ہتھ بلند ہووے تے بلند آواز نال کہنا ہے، اللہ اللہ کردا رہو۔ ہاں، دل دی تسبیح اُتے بندیا، اللہ اللہ کردا رہو، اللہ اللہ۔ جس خدا نے، جس خدا نے ایہہ زبان دتی ہے، جس خدا نے ایہہ زبان دتی ہے، ایہہ ہتھ دتے نیں، ایہہ اس خدا دا ہی ذکر ہو رہیا ہے۔ فیر اس دا ذکر انج کنجوسی نال نہیں کرنا۔ اول تا آخر سجا ہتھ بلند کر کے، جیہڑے کھلوتے نیں، بیٹھے نیں، سارے نے سجا ہتھ بلند کرنے تے بلند آواز کہنا ہے۔ ہاں ہاں، دل دی تسبیح اُتے بندیا اللہ اللہ کردا رہو، اللہ اللہ کردا رہو۔ اٹھدیاں بہندیاں چلدیاں پھردیاں اللہ اللہ کردا رہو، اللہ اللہ کردا رہو۔ حق اللہ اللہ کردا رہو۔ دل دی تسبیح، دل دی تسبیح کرن۔ کرن نال فرق کی پیا اے؟ دل دی تسبیح کرن نال فرق کی پیا اے؟ ہاں، میری روح پئی رب رب کردی اے، دل کردا اے اللہ اللہ ہو۔ میری روح پئی رب رب کردی اے، دل کردا اے اللہ اللہ ہو۔ میری روح پئی رب رب کردی اے، دل کردا اے اللہ اللہ ہو۔ جس جس دم، جس جس دم، جس جس دم، جس جس دم لوکو پھڑیا، جس جس دم لوکو پھڑیا، جس جس دم لوکو پھڑیا، اک مست فقیر دا پلہ ہو۔ روح پئی رب رب کردی اے، دل کردا اے اللہ اللہ ہو۔ میری روح پئی رب رب کردی اے، دل کردا اے اللہ اللہ ہو۔ میں ویکھ رہیا سارے خاموش بیٹھے نیں۔ ہن شعر پیش کر رہیا، جنہوں سمجھ آئے اوہ کہوے گا سبحان اللہ۔ توجہ، کہ جدوں رب نوں راضی کر لئیے۔ سبحان اللہ۔ ہاں، جدوں رب نوں راضی کر لئیے، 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 جدوں عشق نمازاں پڑھ لئیے، جدوں رب نوں راضی کر لئیے، جدوں عشق نمازاں پڑھ لئیے۔ جدوں رب نوں راضی کر لئیے، جدوں عشق نمازاں وی پڑھ لئیے، فیر ہوندا کی اے؟ فیر پانی تے تردا مصلیٰ ہو، دل کردا اے اللہ اللہ ہو۔ فیر پانی تے تردا مصلیٰ ہو، دل کردا اے اللہ اللہ ہو، دل کردا اے اللہ اللہ ہو۔ فیر پانی تے تردا مصلیٰ ہو، دل کردا اے اللہ اللہ ہو، دل کردا اے اللہ اللہ ہو۔ بولو اللہ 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 اللہ۔ جنہوں اللہ دا ناں آندا اے، جنہوں اللہ دا ناں آندا اے، اک واری سجا ہتھ بلند کرے۔ ماشاءاللہ، ساریاں نوں آندا اے۔ ہتھ نوں تھلے نہیں کرنا، ہتھ بلند کرنا اے۔ سبحان اللہ۔ ادھا ہتھ نیچے، ادھا ہتھ اوپر اے۔ پورا ہتھ بلند کر لو۔ اول تا آخر سجا ہتھ بلند کر کے اللہ دا ناں جنہوں جنا سوہنا لگدا اے، جنا پیارا لگدا اے، اوہ اونی بلند آواز نال کہوے گا۔ ہاں، بولو اللہ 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 اللہ۔ ہتھ نوں لہرا کے جھنڈا بنا کے کہنا اے۔ اللہ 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 ہو، اللہ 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 ہو، اللہ اللہ ہو، اللہ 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 ہو، اللہ اللہ ہو، اللہ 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 ہو، اللہ۔ کی اوقات فقیر دی اے۔ او کی اوقات فقیر دی اے۔ پیش کر رہیا ہاں، سمجھ آئی تے کہنا سبحان اللہ۔ کی اوقات فقیر دی اے، او کی اوقات فقیر دی اے، کی اوقات فقیر دی اے۔ او میرا تے کجھ وی نہیں۔ کیا کہنا۔ میرا تے کجھ وی نہیں، میرا تے کجھ وی نہیں، ساری گل میرے پیر دی اے۔ اللہ ہو، اللہ ہو، اللہ اللہ ہو، اللہ۔ میرا تے کجھ وی نہیں، میرا تے کجھ وی نہیں، ساری گل میرے، ساری گل میرے، ساری گل میرے پیر دی اے۔ اللہ ہو، اللہ ہو، اللہ اللہ ہو، اللہ اللہ ہو، اللہ ہو، اللہ اللہ ہو، اللہ اللہ ہو، اللہ ہو، اللہ اللہ ہو، اللہ۔ سبحان اللہ۔ توجہ، بہت ہی پیارا شعر، توجہ کرنی ہے۔ کہ آب زمزم بھر آئیاں۔ سبحان اللہ، کیا کہنے۔ آب زمزم بھر آئیاں۔ او آب زمزم زم، آب زمزم، آب زمزم زم، آب زمزم زم، آب زمزم بھر آئیاں۔ او آب زمزم بھر آئیاں۔ آب زمزم بھر آئیاں۔ حج دا بہانہ ہے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ حج دا بہانہ ہے۔ او حج دا بہانہ ہے، او ویکھ سوہنے دا گھر آیا۔ اللہ ہو اللہ ہو اللہ، اللہ ہو اللہ، اللہ، اللہ ہو اللہ ہو اللہ، اللہ ہو اللہ، اللہ ہو اللہ ہو اللہ، اللہ۔ سائیں تو ہی میرا سنجل، سائیں تو ہے، سائیں تو ہی میرا سنجل، سائیں تو ہے۔ میں تیرا، میں تیرا، میں تیرا بندہ، تو میرا مولا سائیں۔ میں تیرا بندہ، تو میرا مولا سائیں۔ سب رنگ نیں مولا تیرے، سب رنگ نیں مولا تیرے، سب رنگ نیں مولا تیرے۔ تیرے سب توں شان اچیرے، تیرے سب توں شان اچیرے۔ کراں ورد میں، کراں ورد میں شام سویرے۔ سب رنگ نیں مولا تیرے، سب رنگ نیں مولا تیرے، سب رنگ نیں مولا تیرے، مولا تیرے۔ کہو سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ دونوں ہاتھوں کو بلند کر کے نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اک واری کہو سبحان اللہ۔ سبحان اللہ۔ انج نہیں، سینے تے جنا دم ہے دم لا کے سجا ہتھ بلند کر کے گنبد خضرا آواز پہنچ جائے، پنڈال وچ گونج پے جائے، پتہ لگے حضور دے دیوانے بیٹھے نیں تے حضور دے دیوانے دی محفل ہے۔ ذرا ذرا گج وج کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ کلام میں پیش کر رہا ہاں، جیہدا عقیدہ ہے، ایمان ہے کہ جدوں اسی سوہنے دی محفل سجانے ہاں، جدوں سوہنے دی محفل سجانے ہاں تے فیر سانوں کمی نہیں رہندی۔ ہاں۔ جیندا ایہہ عقیدہ ہے، اوہ کہوے سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، سارے دا عقیدہ ہے۔ میں کلام پیش کر رہا ہاں، جنوں سمجھ آئے، اوہ گج وج کے کہوے گا سبحان اللہ۔ توجہ۔ جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں۔ سبحان اللہ۔ ہاں۔ جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں، نہیں، نہیں۔ جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں۔ جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں۔ گیت سرکار دے گائیے تے کمی رہندی نہیں، نہیں، نہیں۔ گیت سرکار دے گائیے تے کمی رہندی نہیں۔ جشن سوہنے منائیے تے کمی رہندی نہیں، نہیں، نہیں۔ جشن سوہنے منائیے تے کمی رہندی نہیں۔ سبحان اللہ۔ ماراں کھا کھا کے، ماراں کھا کھا کے بلالا کاہدا ناں لیندا سی۔ سبحان اللہ۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دا غلام سی، تے حضرت بلال نے میرے آقا دے عشق دے وچ، حضرت بلال نے میرے آقا دے عشق دے وچ بہت ماراں کھائیاں نیں۔ تے فیر شاعر کہندا ہے کہ ماراں کھا کھا کے بلال آقا دا ناں لیندا سی۔ کعبے دی چھت تے، کعبے دی چھت تے، کعبے دی چھت تے کھڑا ہو کے ایہو کہندا سی۔ کعبے دی چھت تے کھڑا ہو کے بلال کہندا سی کہ پاویں اگ تے یار لٹا لے۔ ہائے، کیا کہنا۔ کہ پاویں اگ تے، ہاں پاویں اگ تے، ہاں پاویں اگ تے، ہاں پاویں اگ تے یار لٹا لے، پاویں اگ تے یار لٹا لے، او پاویں اگ تے یار لٹا لے، میرے پیراں وچ کلمہ نہیں چھڈنا، نہیں چھڈنا، میں کلمہ نہیں چھڈنا۔ جیہڑا میرے آقا دا پکا سچا دیوانہ بیٹھا ہے، سجا ہتھ بلند کر کے کہوے گا، میں کلمہ نہیں چھڈنا، نہیں چھڈنا، میں کلمہ۔ سٹیج والے بھائی، تسی وی ذرا سجا ہتھ بلند کر کے کہہ دیو۔ ہاں، ہاں، میں کلمہ نہیں چھڈنا، نہیں چھڈنا، میں کلمہ نہیں چھڈنا، نہیں چھڈنا، میں کلمہ نہیں چھڈنا، میں کلمہ، میں کلمہ، میں کلمہ، او میں کلمہ نہیں چھڈنا، نہیں چھڈنا، میں کلمہ نہیں چھڈنا، نہیں چھڈنا، میں کلمہ نہیں۔ او ماراں کھا کھا کے، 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 بلالا دا ناں لیندا سی۔ کعبے دی چھت تے، کعبے دی چھت تے کھڑا ہو کے ایہو کہندا سی۔ بلال کہندا سی کہ سوہنے لئی، جناب صابر حسین قادری صاحب، سوہنے لئی، بلال کہندا سی کہ آقا لئی، یار لئی مار جے کھائیے تے کمی رہندی نہیں۔ جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نا، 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 نا۔ جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں۔ ٹکڑے پنج تن دے، ٹکڑے پنج تن دے جے کھائیے تے کمی رہندی نہیں۔ جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں۔ جشن سوہنے دے منائیے تے کمی رہندی، او جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں۔ کیا بات ہے! او سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے! اک بہت ہی پیارا کلام میں پیش کر رہیا ہاں۔ رل کے پڑھنا ہے، کوئی زبان، کوئی لب خاموش نہ رہے۔ اس کلام دے وچ میں کہواں گا لجپال سوہنا۔ کلام دے وچ میں کہواں گا لجپال سوہنا۔ میں اس کلام پیش کر رہیا ہاں امام حسین دی شان وچ۔ واہ واہ۔ اس کلام دے وچ جی میں کہواں گا، اکھ دا تارا، دل دا چین۔ جیندے دل وچ حسین دا جنا پیار ہے، اوہ اُنی بلند آواز نال کہوے گا، واہ حسین، واہ حسین۔ کی کہنا ہے؟ واہ حسین، واہ حسین۔ تھکے بیٹھے ہو؟ جیہڑا تھکے بیٹھے کہوے سبحان اللہ۔ ماشاءاللہ، سارے تھکے بیٹھے نیں۔ ہن جیہڑا نہیں تھکیا ہویا، اوہ کہوے سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ تہاڈے ذوق نوں سلامت رکھے۔ میں کہواں گا، اکھ دا تارا، دل دا چین، سجا ہتھ بلند ہووے تے بلند آواز نال کہنا ہے، واہ حسین۔ واہ حسین۔ واہ حسین۔ واہ حسین۔ بائیں والے سو رہے نیں۔ سجا ہتھ بلند کر کے۔ ہاں، ہاں۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، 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 چین۔ ہاں، اکھ دا تارا، دل دا چین۔ واہ حسین، واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین۔ او واہ حسین، واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین۔ شبیر تو نے درد کا ایوان سجا دیا، شبیر تو نے درد کا ایوان سجا دیا، زہرا کو مثل عرش معلیٰ بنا دیا، زہرا کو مثل عرش معلیٰ بنا دیا۔ تم پہ نماز ختم ہے اے دین کے تاجدار، تم پہ نماز ختم ہے اے دین کے تاجدار۔ تیروں پہ تو نے اپنا، تیروں پہ تو نے اپنا، تیروں پہ تو نے اپنا مصلیٰ بچھا دیا۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین، واہ حسین، واہ حسین، واہ حسین۔ واہ حسین، واہ حسین، واہ حسین، واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین، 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 حسین۔ ممکن نہیں کسی سے عداوت حسین کی۔ بے شک۔ ممکن نہیں کسی سے عداوت حسین کی۔ سانسوں میں، سانسوں میں بٹ رہی ہے سخاوت حسین کی۔ سانسوں میں بٹ رہی ہے سخاوت حسین کی۔ بازار، بازار، بازار کے ہجوم سے کہہ دو کہ چپ رہیں۔ بازار کے ہجوم سے کہہ دو کہ چپ رہیں۔ کیوں، کیوں، کیوں؟ قرآن کر رہا ہے، قرآن کر رہا ہے، قرآن کر رہا ہے، قرآن کر رہا ہے تلاوت حسین کی۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین، واہ حسین، واہ حسین۔ اکھ دا تارا، اکھ دا تارا، اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین۔ بولو، اکھ دا تارا، دل دا، دل دا، واہ حسین، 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 واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین۔ مفتیانِ دین سے کہتی ہے کربلا۔ میں شعر پیش کر رہے ہیں، توجہ، توجہ، توجہ۔ مفتیانِ دین سے کہتی ہے کربلا، حسین جس کا نام شریعت بچا گیا۔ مفتیانِ دین سے کہتی ہے کربلا، حسین جس کا نام شریعت بچا گیا۔ تم سے تو ایک بابری مسجد نہ بچ سکی، تم سے تو ایک بابری مسجد نہ بچ سکی۔ میرا حسین ساری، میرا حسین ساری، میرا حسین ساری شریعت بچا گیا۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین، واہ حسین، واہ حسین۔ اول تاں آخر گج وج دے کتنے۔ ہاں، اکھ دا تارا، دل دا چین، اکھ دا تارا، دل دا چین۔ جیندا پیر زندہ، ضمیر زندہ، کربل دا شبیر زندہ، سجا ہتھ بلند کرے کہوے گا، اکھ دا تارا، دل دا چین۔ واہ حسین، واہ حسین۔ اکھ دا تارا، دل دا چین، واہ حسین۔ لٹا کے اپنا گھر کتے، لٹا کے اپنا گھر کتے، خدا دا گھر آباد اے۔ حسین زندہ باد۔ سجا ہتھ چکی کہنا اے، حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔ پڑھا کے کلمہ حق دا، حق دا، حق دا، حق دا، حق دا۔ پڑھا کے کلمہ حق دا، پڑھا کے کلمہ حق دا، حق دا، کیتا دین نوں آزاد اے۔ حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔ پڑھا کے کلمہ حق دا، پڑھا کے کلمہ حق دا، پڑھا کے کلمہ حق دا، کیتا دین نوں آزاد اے۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ کہو سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ توجہ کرنی ہے، کرنی ہے، کرنی ہے۔ اذان وچ، اذان وچ، نماز وچ، سجود وچ حسین۔ اذان وچ، اذان وچ، نماز وچ، سجود وچ حسین۔ تاریخ وچ، حدیث وچ، قرآن وچ حسین۔ تاریخ وچ، حدیث وچ، قرآن وچ حسین۔ او مخالفت کرے جیہڑا، مخالفت کرے جیہڑا، مخالفت کرے جیہڑا، مخالفت کرے جیہڑا، او یزید دی اولاد اے۔ حسین، حسین، حسین زندہ باد۔ سارے بول دیو آخری واری، مل کے ہتھ چا کے۔ حسین زندہ باد، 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 حسین زندہ حسین زندہ باد، ماشاءاللہ۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ یزید اپنی زندگی نوں شرمناک کر گیا، گیا، گیا۔ یزید اپنی زندگی نوں شرمناک کر گیا، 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 گیا۔ حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا۔ حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا، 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 گیا۔ یزید کل وی مردہ سی۔ کیا کہنا۔ یزید کل وی مردہ سی، اج وی مردہ باد اے۔ سجاد قلندر کے، حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔ ہر کوچے کوچے، ہر نگر نگر، ہر گلی گلی، ہر ذرے وچوں بولے نعرہ علی علی۔ آخری کلام دے چند اشعار پیش کر کے اس دے بعد اجازت ہے۔ سجا ہتھ بلند کر کے گج وج کے کہنے علی علی۔ ہر ذرے وچوں بولے نعرہ، آواز نہیں آئی، سارے رل تے مارو نعرہ علی علی، نعرہ۔ ماشاءاللہ۔ نعرہ علی علی، ہر ذرے وچوں بولے نعرہ علی۔ آخری نعرہ لا رہے ہاں، سجا ہتھ بلند کر کے جواب دینا ہے۔ پنج نعرے پنجتنی، 1.25 لکھ، نعرہ حیدری۔ ہن آخری چ مقابلہ ہے دائیاں والے بھائیاں دا تے بایاں والے بھائیاں دا۔ مقابلہ ہے دائیاں والے بھائیاں دا تے بایاں والے بھائیاں دا۔ ویکھدے کون جتدے، کیندی آواز زیادہ ہے۔ نعرہ حیدری، نعرہ حیدری۔ ماشاءاللہ، سارے جیت رہے نیں۔ اللہ تہاڈے ذوق نوں سلامت رکھے۔ ہن سٹیج والے بھائی وی سجا ہتھ بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری۔